ولا تحسبن الله غافلا عما يعمل الظالمون إنما يؤخرهم ليوم تشخص فيه الأبصار. آخر والتفت الساق بالساق يومئذ المساق صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين الا ان للموت سكرات صدق اللہ العظیم وصدق رسوله النبی الکریم ونحن علی ذلک من الشاہدین والشاکرین. تمام قسم دی تعریفات، تمجیدات، تسبیحات، بڑائی، کبریائی، بزرگی، برتری صرف ایک اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اطہر و آلو بالا دے نام، آسمان دے ستاریاں تو زیادہ، زمین دے ذرات تو زیادہ، بارش دے قطرات تو زیادہ، تے تمام انسانیت دی تعداد تو زیادہ، درود و سلام امام الہدا، امام اعظم، قائد اعظم، رحمت للعالمین، جگاں دے ویر، رب دے حبیب، جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس و اطہر و آلو بالا دے نام. ساتھیو، دوستو، بزرگو، معززات، سامعات، نہایتی پردہ نشین میری ماؤں تے بہنوں، اللہ تبارک و تعالیٰ دا ساڈے تے بہت احسان ہے کہ جس اللہ نے اس گئے گزرے دور دے اندر، اس مصروف تے مشغول وقت دے اندر میرے اللہ نے اپنے گھر مسجد وچ بیٹھن دی توفیق عطا فرمائی. میں خلوص دل نال دعا گو ہاں اللہ اسا ساریاں دا مل بیٹھنا اپنی بارگاہ وچ قبول و منظور فرمائے، تے کل قیامت دے دن واسطے ذریعہ نجات بنائے. فکر آخرت دا عنوان چل رہا سی. اسی پچھلے دو جمعیاں وچ بیان کیتا ہے موت ایک اٹل حقیقت ہے، اے تو کسے نو آزادی نہیں ہے، موت تو کوئی بچ نہیں سکدا، کوئی بھی موت تو دستبردار نہیں ہے. جڑا زیرو ہے، جڑا اس دنیا تو آیا ہے، انہیں موت دا ذائقہ چکھنا ہی چکھنا ہے. اج ساڈا عنوان موت تو لے کے غسل تک دا بیان ہے. ذرا غور نال یاد کر کے لے جاؤ، بڑیاں اہم گلاں نے نبی علیہ الصلوۃ والسلام دے فرامین تہاڈے تک پہنچانا چاہنا. موت دے وچوں پہلی گل یہ ہے کہ اللہ دے نبی نے فرمایا کوئی بھی انسان کدی بھی موت دی تمنا نہ کرے. اے بخاری شریف دی روایت ہے. آؤ ذرا حدیث سنانا چاہنا، یاد کر کے لے جاؤ اور اپنے دل دماغ دی تختیاں تے نقش کر کے لے جاؤ اور اپنی زندگیاں وچ انقلاب پیدا کرو. جڑے لوگ اے وقت آیا موت دی تمنا کردے نے، موت آئے اسی مر جائیے، میں مر ہی جاندا تے چنگا سی، لیکن سنو، یاد کر کے لے جاؤ اللہ دے نبی کی فرما رہے نے. عن ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا يتمنى احدكم الموت اما محسنا فلعله ان يزاد خيرا واما مسيئا فلعله ان يستتيبا. رواہ البخاری. امام بخاری رحمہ اللہ تعالی
ایس روایت نو جناب ابو ہریرہ تو روایت کر دینے، ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو فرما دینے، نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا یتمنا احدکم الموتا، کوئی بھی کدی بھی موت دی تمنا نہ کرے، اے نہ کہے میں مر جاندا تے چنگا سی، میں تواڈے چ ہوندا ہی نہ تے چنگا سی، اے لفظ اچھا نہیں جے۔ آپ نے فرمایا لا یتمنا احدکم الموتا، لوگو کوئی بھی تواڈے چوں کدی بھی موت دی تمنا نہ کرے، اما محسنن اگر وہ نیک ہے فلا لہو یزادا، شاید کہ اللہ او دی نیکیاں چ اضافہ کر دے، و اما مسیئن اگر گناہگار ہے، اگر برا ہے، اگر غلطیاں تے ہے، اگر کوتاہیاں کرن والا ہے، تے یاد کر لو شاید کہ اللہ اینو توبہ دی توفیق دے دے۔ لیکن کی ہے انسان اس گل نو سمجھدا نہیں ہے، اور نبی صلی اللہ علیہ وسلم نے ایک گل فرمائی موت دے حوالے نال، کی فرمایا ان عبادت ابن سامت رضی اللہ تعالیٰ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من احب اللہ لقاءہ احب اللہ لقاءہ ومن کرہ اللہ لقاءہ کرہ اللہ لقاءہ۔ او لوگو جڑا بندہ اپنے رب نال ملاقات نو پسند کردا ہے اللہ بھی او دے نال ملاقات نو پسند کردا ہے، تے جڑا بندہ اللہ نال ملاقات نو نا پسند کردا ہے اللہ بھی او دے نال ملاقات نو نا پسند کردا ہے۔ صحابہ کرام نو اے روایت نہیں سمجھ آئی، اے دا کی مطلب ہے؟ ایک طرف کہندے ہو موت دی تمنا نہیں کرنی، دوسری طرف اے روایت بھی ہے جڑا بندہ اپنے رب نال ملاقات نو پسند کردا ہے اللہ او دے نال ملاقات نو پسند کردا ہے، جڑا بندہ اپنے رب نال اپنے مالک نال ملاقات نو نا پسند کردا ہے اللہ بھی او دے نال ملاقات نو نا پسند کردا ہے۔ امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ طاہرہ مطہرہ، امی جان امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے اے اللہ دے نبی انا لنکرہ الموتا، اسی تے موت نو نا پسند کردے ہیں کہ اسی تے چاہنے ہیں موت نہیں جلدی نہ آوے۔ آپ نے فرمایا اے عائشہ معاملہ ذرا ہو رہا ہے، ذرا یاد کر کے لے جاؤ معاملہ کیجے۔ آپ نے فرمایا جدو موت دا ٹائم آندا ہے موت دا فرشتہ آندا ہے آپ کے سر دے کول بہ جاندا ہے، اینوں پتہ لگ جاندا ہے میری ہن زندگی دے آخری لمحات نے، میں اے دنیا تو جان والا میں ہن ایتھے رہنا نہیں ہے، اونوں اگے دی زندگی نظر آ رہی ہے۔ جے اے بندہ نیک ہے نمازی ہے قرآن پڑھن والا ہے اپنے رب نال ملاقات دے انتظار وچ ہو جاندا ہے، اے نیک بندہ اے اللہ والا بندہ کی ہوندا ہے اے انتظار وچ ہے کدو مینوں موت آئے تے میں اپنے رب نال ملاقات کراں، تے جڑا گناہگار ہے کافر تے مشرک ہے بے نمازی ہے قرآن تو دور ہے شریعت اسلامی تو دور ہے، تے اے چاہندا ہے مینوں موت نہ آئے، اے رب نال ملاقات نو نا پسند کردا ہے۔ اے مطلب جے ہن دوویں حدیثاں نو ذرا سمجھن دی کوشش کرو، ایک طرف کیا موت دی تمنا نہیں کرنی، دوسری طرف کیا اپنے رب نال ملاقات جڑا بندہ پسند کردا ہے اللہ او دے نال اپنی ملاقات نو پسند کردا ہے۔ اے دا مطلب کی جے؟ اے دا مطلب اے جے کہ لوگو، اے دا مطلب اے جے کہ اللہ اپنے بندے نو جڑا بندہ نمازی جے، جڑا بندہ اللہ والا جے، سنت رسول دا پابند جے، اے بندہ موت نو بھی پسند کردا ہے، موت آ جائے میں اپنے رب نال ملاقاتاں کراں تے میں اپنی آن والی زندگی دے بارے وچ مینوں پتہ لگ جائے میری زندگی کیسی ہے، میرے اعمال کیسے نے،
اے ویکھو لوگو، موت تے ہر ایک نو آ کے رہنی ہے۔ ہن موت جدو آندی ہے ایدی دو قسمان نے، ایک نیک بندے کول موت آندی ہے، ایک گناہگار کافر تے مشرک۔ جے اے برا بن عازب رضی اللہ تعالیٰ عنہ تو روایت جے برا بن عازب رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، ایک دن اسی اللہ دے نبی دے نال ایک جنازے تے گئے، جنازے تے جا کے آپ نے جنازہ پڑھایا، جنازہ پڑھا کے میت چکی تے اسی انہوں قبرستان وال لے کے ٹر پئے، یاد کر کے لے جایا۔ گلاں بڑیاں اہم نے، باتاں بڑیاں اہم نے۔ آپ فرما رہے نے، ابرا بن عازب کی کہندے نے، اسی او میت نو چکیا قبرستان وال چک کے لے گئے، ہجے قبر تیار نہیں ہوئی، اللہ دے نبی اوتھے بیٹھ گئے، ہاتھ وچ تنکا پکڑیا، زمین تے لکیرا ماری جا رہے نے، آپ دی اکھاں وچوں آنسو جاری ہو گئے۔ آپ نے فرمایا، لوگو جدو مومن بندے نو موت آندی ہے، اللہ آسمان تو نورانی فرشتے، نور والے فرشتے زمین تے بھیج دے، اے نور والے فرشتے اے دے سر کو لا کے بہ جاندے نے، کی کہندے نے، یا ایتھا نفس طیبہ، اے پاک روح نکل پاک جسم وچوں، آ رب تیرے نال ملاقات دے انتظار وچ ہے، اے دی روح بڑے پیار نال اے دی روح کڈی جاندی ہے۔ تے پھر کی ہویا، اینا کول ایک کپڑا حریر و ریشم دا اینا فرشتیاں کول ہے، اے فرشتے او دے وچ اے دی روح نو لپیٹ لیندے نے، زمین تو لے کے آسمان تک فرشتیاں دی تعداد ہے، ہر فرشتہ اے دی روح نو پکڑدا چلا جا رہا ہے، اے دی روح پھڑدا چلا جا رہا ہے، اے دی روح آسمان ول لے کے جا رہے نے۔ تے آسمان تے جا کے دروازے تے دستک دیندے نے، پوچھدا ہے فرشتہ کون ہے، او بول کے کہندا ہے، زمین دا نیک تے اچھا بندہ فلاں دا بیٹا فلاں، اس دنیا تو اونوں موت مل گئی تے اج اودی آخرت دا سفر ہے۔ او دروان بول کے کہندا ہے، او فرشتو سانو ہی حکم اے دے واسطے سی، اسی بوا اے دے واسطے کھولنا سی۔ اے فرشتے آسمان تے لے کے چڑھ دے نے، ایک حدیث دے مطابق ہے، جے جیڑا بندہ نیک جے، جیڑا بندہ اللہ والا جے، اے دا جنازہ فرشتے آسمان تے بھی پڑھ دے نے۔ آسمان دے فرشتے اللہ کو لو کہندے نے، اللہ اے بندہ بڑا نیک سی، اللہ اے دے گناہ معاف کر دے۔ آسمان دے فرشتے اے دے واسطے دعا مانگ رہے نے، جنازہ پڑھ رہے نے، تے کی ہویا اے دی نظر آسمان وال لگیاں نے۔ اے مسئلہ پہلا جے میت دے حوالے نال، جدو کوئی تہاڈا رشتہ دار، تہاڈا ہمسایا، تہاڈے نال تعلق رکھن والا اس دنیا تو جائے، تسی قریب ہو تے تہاڈا کم کی ہے؟ آپ نے فرمایا، ان البصر بے شک نظر، اے یت تاب اور روح، اے روح دے پیچھا کر رہی ہے، ویکھ رہی ہے، تہاڈا کم کی ہے؟ او دی اکھاں بند کر دیو۔ اے میت دا پہلا مسئلہ جے، او دے اتے کی کرنا، او دی اکھاں بند کر دینیا نے۔ او اگر موت دی نزا دے وچے او دے کل بے کے لگنو موتا کم لا الہ الا اللہ، تے او دے کل بے کے او نو کہنا نہیں ہے، بلکہ کی او دے کل بے کے تسی پڑھنا لا الہ الا اللہ۔ کی ہوئے گا؟ جدو تسی کلمہ پڑھو گے، اللہ او دی زبان تے بھی جاری کر دے گا۔ کیوں؟ کیونکہ موت دی سختی بڑی جے، موت بڑا سخت مر اللہ جے۔ آپ علیہ الصلات والسلام دا جدو موت دا ٹیم آیا، آپ نے نال پیالہ رکھیا ہے، پانی دا پیالہ رکھیا ہے، او دے وچ ہاتھ ڈبو کے چہرے تے پھیر دے نے، او دے وچ ہاتھ ڈبو کے سینے تے پھیر دے نے۔ آپ نے فرمایا، اللہ
ان للموت سکرات، او لوگو خبردار تیار ہو جاؤ، اے موت دی بڑی سختی جے، موت بڑی سخت جے، موت بڑی سخت جے۔ آپ نے تین دفعہ گل کیتی، کی ہویا اے بندہ، ہن اس دنیا تو چلا گیا، اے نیک جے انہیں نیکی دی نال زندگی گزار چھڈی، پنجے نمازاں دا پابند، اپنے رب دا پابند، تابے تے فرما بردار ہے بندہ۔ جدو اے دنیا تو جا رہا ہے، ویکھو استقبال کی ہو رہے نے، اعلان ہو رہے نے، یا ایتھا النفس المطمئنہ ارجی الی ربی کی راضیہ مرضیہ، فادخلی فی عبادی وادخلی جنتی۔ کی اعلان ہو رہے نے، اے نفس مطمئنہ، نکل اس جان وچوں، تے تیرا رب تیرے نال ملاقات دا انتظار کر رہا ہے۔ کون ہے؟ مومن، مسلمان، نمازی، اللہ والا بندہ جے۔ او لوگو، اے ویکھو، ہجے موت آ رہی ہے تے نے استقبال شروع ہو گئے نے، آسمان تے وی استقبال نے، زمین تے وی استقبال نے، اے دے واسطے استقبال ہی استقبال نے۔ اللہ اے دے واسطے پروٹوکول تیار کر کے کھڑا ہے، پروٹوکول دا انتظام ہے کہ اے میرے بندے، تو اے چند دنہ دی زندگی میرے مطابق گزار لے، میں اگے دی ہمیشہ دی زندگی تیرے مطابق گزاراں گا۔ کی دو مسئلے بیان ہوئے نے، جڑا کوئی فوت ہو رہا ہے او دے کول اگر تسی ہو تے تسی لا الہ الا اللہ پڑھنا ہے تاکہ او دی زبان تے جاری ہو جائے، جدو اونوں موت آ جائے پھر تہاڈا کی کم ہے، تسی کی کرنا ہے؟ موت تو بعد او دی اکھاں بند کر دینیاں نے، پیراں تے رسی بند دینی ہے، منہ اگر بند نہیں ہو رہا اے دے منہ نوں بند کر دینا ہے۔ اج دا ساڈا بیان موت تو لے کے غسل تک اسی بیان پڑھنا ہے۔ اج کی ہے، ساڈے معاشرے چ کوئی فوت ہو جاندا ہے، اسی ڈردے ہیں، اسی کہنے بلا کے لیاؤ مولوی صاحب نوں، وہی سارا کچھ کرن، حالانکہ ہر مسلمان اپنے مسلمان بھائی دا اے حق ادا کرے، یاد کر کے لے جاؤ، کہ ایڈا اوکھا کام نہیں ہے، میں تہانوں قسمہ دس دینا، یاد کر کے لے جاؤ۔ اگلا مرحلہ کی ہے، وہ پیر بند دینے نے تاکہ پیروں کا رخ نہ کھلے۔ ساڈا کی ہوندا ہے، اسی رون دے پیچھے لگ جانے ہیں، اسی ہلا گلا دے مگر لگ جانے ہیں، لیکن وہ کی ہوندا ہے، وہ دی گردن جتھے اڑی ہے اتھے ہی اڑ جاندی، جتھے وہ دے ہاتھ اڑے نے اتھے اڑ جاندے نے، اسی سیدھے ہی نہیں کردے، اسی اپنے جزا فضا نوں لگ جانے ہیں۔ حالانکہ اے مومن دا، مسلمان دا، اپنے مسلمان دے حق یہ ہے کہ وہ دے جسم نوں سیدھا کرے، وہ دے منہ نوں بند دے، تے وہ دے کول کھلو کے کی کہے، کی کہے، جزا فضا کرے، رونا دونا کرے، کہے شور مچائے، کہے جانا میں سی ابا تو چلا گیا، نہیں۔ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، او لوگو یاد کر کے لے جاؤ، آپ نے فرمایا دو موقع ایسے نے جدو انسان جو دعا کر دے اللہ قبول کر لیندا ہے، ایک موقع جدو تسی مریض کول بیٹھے ہو، او دو چنگے لفظ استعمال کرو، او دے واسطے دعا کرو، اللہ تواڈی دعا نو قبول کرے گا۔ دوسرا موقع جدو کوئی فوت ہو گیا، تسی جو لفظ استعمال کرو گے اللہ او قبول کر لے گا، تسی اللہ نو شکوے شکایتاں کرو گے اللہ او بھی درج کر لے گا۔ جے اسی صبر دا مظاہرہ کریے، نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو اے فرشتے آسمان وال جاندے نے، اللہ پوچھدا ہے میرے بندے نے کی کیا، میں او دا باپ لے لیا، میں او دی ماں لے لیا، او زبان تو کی ادا کردا ہے؟ اے بندہ کہہ رہے ہوں دے الحمدللہ علی کل حال، اللہ میں تیرے تے راضی، اللہ میرا بیٹا اس دنیا تو چلا گیا، اللہ میں تیرے تے راضی، میرا باپ اس دنیا تو چلا گیا، میں تیرے تے راضی، کوئی بھی اس دنیا تو جاندا ہے اے دی زبان تے الحمدللہ، فرشتے جا کے کہندے نے اللہ اے دی